نہ صدقے ہو علی دے پتران دا محرم مک چکا، علی دیاں دیاں دا شروع ہو چکا۔ علی دے پتر محاذ مکا کے کربلا دی ریت دے کفن پا کے سم گئے، علی دیاں دیاں چادراں لٹا کے خاک شفا دے برکے پا کے کوفے پہنچ چکے ہیں۔ او میں صدقے ہو پاؤں انہاں حرام زادیاں جان کے اتھوں گزارے ہے جتھے پترہ بھیراں دیاں لاشاں پہنچ۔ کتنا بدبخت مسلمان، کتنا ظالم ہے مسلمان۔ ٹکڑے نے لاشاں دے کفن کوئی نہیں، وچوں گزاری ہیں۔ رستہ کوفے نو اور جاندہ ہے، انہاں جان کے بڑا مار کے وچوں گزارا۔ تڑپن گیاں آکھن گیاں سن وین کرن دے سی نہیں کرن دینا، انہاں رونا ہے سی سجاد نو مارن گے، لیکن کوئی نہیں رونی۔ وچو لاشاں دے گزر گیاں، انہاں حرام زادیاں پھر آکھے سجاد روکے نا قافلہ، انہاں ناک تھلے لے کے ایک ایک وین کرن، یعنی اگے نہیں ویکھیا تے ہن ویکھیا تے اکو اکو کرن۔ اے ظلم تے ظلم آئی، جج بان کے پریا بان کے میں نیلے لیا فیصلہ کر دے، کدی بہن بھرا دی لاش تے گن کے بہن کیتے۔ کیسا بدبخت ظالم مسلمان یاد ہے، ایک ایک وین کرن۔ اے وجہ بنی اٹھ نہیں بیٹھے چلی دیاں دیاں لے پہیاں اللہ دی جاتے پہیا دیئے میں منت پہ کرنے جی ایک کوئی کرنا دوجہ نہ کرے اے میں سجاد اوکھا بچایا گیا انہاں میں بہانیاں نال میرا پتر مار دینا جی۔ پھر ایک کوئی کوین کیتا ہے پتر علی پتر دی لاش تے بھرا لی بھرا دی لاش وارث علی وارث دی لاش علی دی ولیت ہی اتھے آئیے جتھے حسین دی لاش 9 ٹکڑیاں چاہیے۔ ہاں میرا مسلمان بھائی فیصلہ کر، مہر نبوت دا سوار دے 9 ٹکڑے نے، ہسنا چاہیے دے سانوی ہسا، رونا چاہیے دے سانوی ہسا۔ اے حسین سنی شیعہ دا پتر نہیں، اے تیرے نبی دا بیٹا ہے جس نے رسول اللہ فرما رہے ہیں حسین منی و انا من الرسول۔ 9 ٹکڑے اس حسین نے۔ علی دی دھیس ہاتھ بننے نے کول آ گیا دی انت الحسین، حسین تو ہے؟ اینا راسو کا تیرا سر کتھے، اینا لباسو کا او جنت دیاں پوشاکاں پانا لیا، تیری کمیز کتھے، اینا خاتم کا تیری انگوٹھی کتھے۔ شیعہ بندے دیتے ہائے نکل جائے گی بے ترتیب کٹیاں رگاں چاواز ہے اترے پوچھے نہیں سر کتھے ہی پوشاک کتھے ہی انگوٹھی کتھے۔ ایک میں بھی پوچھا ہاں پوچھ فرمایا اینا رداؤ کے تیری چادر کتھے، فرمایا جس تیرا سر لایا حسین اس میرے سر دی چادر لا لے۔ حسین تو اڈا امتحان مک گیا میرا شروع ہے، میرے امتحان دا پہلا تے اوکھا پرچے نہیں اٹھ بیٹھے تے میں پہلے لتھیاں انہاں کہ ایک وین کرنے اسی کوئی کرانگیاں۔ حسین میں مشورہ دے لاش 72 وین ایک کدہ کرنا ہے میں بولوے مندہ جایا تو اڈے وین کراں ہاشمی ہوں میرا خون و خاندان ہوں پھر تیرا کراں عباس نو چھوڑ دیاں عباس دا کراں علی اکبر نہ رواں علی اکبر دا کراں علی قاسم نو چھوڑاں پھر تسی خاندان ہو میرا میں سیدزادیاں میں لجپال پیو دی دیاں تو اڈے تو پہلا امتیاں دا حق بندہ ہے میں انہاں دا وین کراں حبیب دا کراں جون نو چھوڑاں جون دا کراں سعید دا نہ کراں وہب قلبی دا نہ کراں کدہ کرنے وین میں اوکھا امتحانی بول کے 10 وے امندہ جایا بہن وین کدہ کرے رنے شبیر شہید اعظم دی آواز ہے ایکو کرنے میرا بھی نہ کر عباس دا بھی اکبر دا بھی جون حبیب کسے دا نہ کر تے کدہ کراں فرمایا 9 میلہ تو باہر ایک بے وارث جوڑی دی لاش جا سکے پتران دا اولو محمد دا وین کر لے اسی راضیاں لاش تے ڈگ پئی تے رو کیا دی حاجرہ نہیں میں زینباں صدقے انہوں نہیں روی دا ہوتے میں تیرا صدقہ دیتے انہوں او میں صدقے ہو پاؤں حسین تیرا وین ہے تیرا کرنا ہے او عبرت دا کٹھا او تستیے دے کے مریالا ایکو تیرا وین ہے تیرے ہی کرنا ہے اپنی پسند وین دستن کی آکے رہوں دوجہ تے کرنا ہی نہیں فرمایا مندی جائی تے تم اپنی پسند کرنا
فرمایا ساڑی پسند کون پوچھ دے سانو تے روڑ ہی نہیں ہو دیں فرمایا اماں دی جائی میں تے ویکھے غریب تو غریب بھرا مرے ریڑی لاندا مزدور دیا بھرا مردہ تو دی بہن وال کھول کیا دی او بندے او میرا بادشاہ مار گیا جا او میرا شہنشاہ میں تے کربلا دا نہیں میں تے کائنات دا نواب وین کرنے تے انکار آخ آئے او میرا جنت دا نواب حسین بدے ہاتھ رسیاں لے سامنے کر کیا دی اٹھاں ویخ نواباں دیاں بہناں ہیں دیاں جی میں تیری لاش تے بدے ہتھاں نال آئیاں آئے او میرا پترا مویا حسین آئیو میرا بھراما مویا حسین او میں صدقے آواں اٹھی نہیں اٹھائی گئی ٹری نہیں ٹرائی گئی کوئی میرا اہل سنت بھائی میرے مصطفیٰ دا امتی ہے چھوڑ یار جھگڑا تیرا میرا نہیں گل نبی دے خاندان دیئے یہ حسنہ لیے تے ہساؤ سلمی ہساؤ یہ رونا لیے نقصان تیرا میرا نہیں ہویا نبی دے گھر دا نقصان ہے رسول دی دھی نو رون نہیں پہ دین دے ہسنا چاہیے اللہ دی کائنات کوئی میں بہن وکھا جیڑی بھرا دے قاتلاں کول پوچھے بہن کر لواں اور رسول دی دھی اٹھی نہیں اٹھائی گئی بھرا مر جائے نا بہن دا اولاد الوی ہو جائے تے پیکا بوا بند ہو جائے تو 40 دن نہیں اٹھ دی پھوڑی تو تیسرے دن کلو تے قریبی رشتہ دار ٹور جان دینے آدھی لے جو بیٹے بھی لے جو بچیاں انہاں دے سکول نے اور میں تے نہیں آ سکتی میرا تے پیکا گھر اجڑ گیا 40 کر کے پھر میں آ جاؤں گی رونا چاہیے یا ہسنا چاہیے 9 بھراواں دے جنازے پیان تے بہنا شام ٹر گئی محل سنت مورخ دی روایت پڑھئے اس وقت تک گنجے شہداء چوں کوئی مستور نہیں اٹھی جب تک انہاں دیاں پوشاکاں دے رنگ تبدیل انہاں مار مار کے اٹھا لیا بن پلان اٹھاتے بہا لیا شیعہ سنیاں کوفے الٹر پہیاں بین ماروین دیئے بھرا دے قاتل کولوں کوئی شے نہیں منگی سنی کتنے ہو شیعہ میں نہیں جاندہ نہیں لیا لیا مردی مار جے بہن بھرا دے قاتل لگے ہاتھ نہ کرے قسمت علی دیاں دی من قرآن دی قسمیں کربلا تو لے کے شام تائیں سجے وے دیائی تاں بھرا دے قاتل کھبے وے دیائی تاں بھرا دے قاتل کوفے دے بار علی دی دینو ایک واری نہیں 4 واری شمر نال بولنا پہلی واری بول کیا دیو شمر میں نس بازار چوننا گزار میں علی دی دیاں بے غیرتا دیا شہزادی بن کے نہیں ساڑی کہہ دنے او ٹر گئی ویڑا جڑے ویلے پیو دی شہزادی بن کے آئیں آج ساڑی شاہیے سے بازار چگدار نہیں آلی آدھی میرا رہ کوئی نہیں گیا اسے بازار چگدار نہیں چادر دے میں بڑی پردے دار اے گلہ سن قیامت آئیں روین گیا نہیں لیا لیا بے غیرتا دے دینیاں دیاں لٹن دی کیڑی لوڑ آئی اسی چادر نہیں دینی فرمایا پھر ٹھیک ہے میرے ہاتھ کھول میں ہتھاں دا پردہ بنا کے گزر جاؤں ادھے ہاتھ بھی نہیں کھولنے جدن کوئی نہیں منی بھی جو سٹھتے بیٹھی آئی گردن تے تھپکی مار کیا دی اے نہیں جان دے تسی جان دیو میں رسول دی دھیاں جب تک میں حکم نہ دیاں گلا قدم نہ چاہے میں وڈی پردے دار آگے بدماشان راش علماء لکھے انہاں اٹھانو چابکا ماریاں نے اٹھ نہیں ٹرے جدن اٹھ نہیں ٹرے خون اٹھان دا نکلے بغیرتا دے حمانہ تے ظلم نہ کرو انہوں تھلے لہالو نہ بغیرتا رسول دیاں دیاں نو تلے لہایا رسی ایک لیندیان گل نو لیندیان ایک جہن دیئے اٹھانو جہننا پوندا ہے ایک ٹر دیئے اٹھانو ٹرنا پوندا ہے او میں صدقے وہاں ٹر پہیاں لی دیاں
ادھروں بھیڑ ودی آئی بغیرتا دن پتھر مارو ساڑے باغی آگئن آلیا دیئے پتھر نہ مارو میں توڑے رسول دی دیا میں چادر دے ہو چادران دا نام آئے کسائیے برگیاں دی گڑی چاہ کے پوچھ دے کافلے دا کیڑا سلارے سجادہ دن کیوں آدھے چادران دینیاں نے ماما دن تو کیوں دینا آدھے میں عیسائیاں میں سکتا پیا میں خواب لکھے عیسیٰ نبی خواب چاہے عیسیٰ دیوال کھلے ہوئے ان میں نہ دے تین نیندر یادے تیرے بوئے گے محمد دھی چادرہ پئی منگی اللہ مان والحفیظ تم کیڑا خوش قسمتیں تیری سفارش محمد نبی پیا کر دے عیسیٰ نبی علیہ چادرہ پردے دارن دے سجاد دے آئے پردے بڑھ دے آئے آخری بی بی دے سر تے چادر آئیے بغیر تازیہ نہ لے کے سجادی کرتے آکے دے تو لہے سے یا میں لہا پر میں دن تسی نہیں دیتیاں عیسائیاں دیتیاں نہ دے شاہیدہ ساڑی اللہ نہیں تا میں تیری کانڈ دے ظلم کر سا سیدہ دے میری کانڈ حاضری میریاں پھوپیاں کچھ نہ اس کتے دا جگر ہور ودے ہے آدھے جے ایڈا پیارے پردہ تے وقت کانڈ میری الکار کانڈ تو چولا چاہ میں ویکھنا کتنی دیر برداشت کر دیاں سجاد مٹی تے بیٹھے اتنا پیارا پردہ سجاد نمبا کروا دن چولا چاہ متا برکے بچ دے ہو اللہ دی کائنات جی کو منظر بنے پیو مٹیاں تے بیٹھے پتر پیو دی کن تو چولا چاہیا پہلا تازیہ نہ لگے سجادہ دن ماں میری نے ویسی برکہ سنبھال دو جا تازیہ نہ لگے اجے میں زندہ چادرہ نہیں دینیاں تیسرا تازیہ نہ پہ لگ دائی وڈیاں کھلوتیاں رہیاں سکینہ بھج پئیے ہاتھ بن کیا دیے دیو نہ دیو میں دین دی پئیاں میرا ہکو رہ گیا ہے میرا سجاد مرن تو پہلے مرا میں صدقے ہوا تازی آنے لگ دے آئے میری سین رو رو کے پیا دیے کیوں بات گئی بھیڑ بازار دے ویچ میں تو آبد پتر لسائے کیا میں تو پہلے ایشار دے ویچ مہمان کدا نہیں آئے ایک بین میں اور کرا میری سینہ دیے سجاد میں جو بازار آئیاں بازار اچراش کیوں ہیں ایک کون نے رو رو کے پیادے نے ایک قاتل ہن علی اکبر دے جیرے جشن من دے پہن اور جمع کر کے کلا